لیا جلدی لیا. میرے دوست ناصر مدنی صاحب ہوندے نا تو انہیں پتہ کی کہنا سی پتر ہور لیا. دعا کرو مدنی دے گھر اللہ سونے دی بوری سٹے ڈالراں دا ٹرالا لے آئے اور ریل گڈی ساری بھر کے نا نوٹاں دی او مولانا ناصر مدنی دے گھر اللہ پہنچا دے شاید کہ رج جائے. حضرات وجہ فرمان مالک دے نال پیار مالک دے نال تعلق مالک کو منگو. آؤ میں کیوں نہ کہاں یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا ہوا پروردگار دا نہ چھوڑ بندیا او دے دارو تے تو کدی آیا ہی نہیں او دے دارو تے تو کدی آیا ہی نہیں پیار پروردگار نال پایا ہی نہیں بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا ہوا پروردگار دا نہ چھوڑ بندیا. غور نال سن لے شیخ محمد امین صاحب غور کرے آجے غور نال سن لے مولانا ارشد علامہ صاحب توجہ کرنا غور نال سن لے میرے اعلان نو سینے نال لال ہے حدیث تے قرآن نو تینوں آخدہ تینوں آخدہ منظور کمزور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا. پیدا کیتی رب نے جنہیں پیدا کیتی رب نے ساری کائنات سب نالوں آلہ سونے مدنی دی ذات ساڑھے پیر جیا بدر منیر جیا نہیں کوئی ہور بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا. ایک باری گونج پا کے کہو سبحان بندے آہ بند سبحان مالک دے نال تعلق قائم تے کرو. بندے آہ بندے آہ استاد جی ساؤنڈ والے استاد جی بہت بہت شکریہ تو آج کمالاں کر چھڑیاں اللہ تو انہوں ایدہ سلا دے اللہ تو انہوں مکے مدینے لے جائے کھل سنڈ والی جے میں صدقے جاواں. بندے آہ بندے آہ بندے آہ ہوئے من لے رب دا کہنا بولو بولو چلو بول پو بندیا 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 ہوئے من لے رب دا کہنا اے دنیا ہے چار دیاڑے کسی نہیں تھے رہنا بندیا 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 ہوئے من لے رب دا کہنا. یارا یارا سبحان یارا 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 ہوئے تو کی ظلم کمائے لکھاں احسان رب سچے دے تو دلوں بلائے. یارا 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 ہوئے تو کی ظلم کمائے. 204 والے سجنوں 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 اے رب دی ذات نرالی جیڑا اس میں درتے آوے کدے نہ موڑے خالی. سجنوں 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 اے رب دی ذات نرالی. ایک بندہ کہنے لگا میں مدینہ پاک ساں 4 مہینے ہو گئے نے یار تہاڈیاں دعاواں امی جی ابو جی نو اللہ کروٹ کروٹ جنت دے انہاں دیاں دعاواں 19 مئی نو اللہ پھر مکے مدینے لے جا رہی. میں تہاڈے لئی مکے بھی دعا کراں گا 19 جولائی نو انشاءاللہ مکے بھی دعا کراں گا مدینے بھی اللہ سارے نو مکہ مدینہ دکھائے انشاءاللہ. مٹھو واسطے خصوصی کرنی انشاءاللہ سارے نو اللہ مکہ مدینہ دکھائے. احسان مغل صاحب دے میں کول صاحب رضوان صاحب دے عثمان صاحب دے حذیفہ صاحب بٹ صاحب جٹ صاحب دے کول صاحب. ایک بندہ کہنے لگا ایدہ جواب لکھنا ہے میں کی یہ جواب کی کہندہ ہے. ایک مشاعرے چ بندہ کہہ رہا سی رولیا تے کھڑیا فقیر ہاں جناب میں پاٹی تے پرانی جی لیر ہاں جناب میں لوکا پانے بندہ ہاں میں یارو ککھ دا میرے یار کولوں پوچھو وے میں کنے لکھ دا. میں کہا یار کولوں کی پوچھنا ہے یار متے کہہ دے تو ککھ دا بھی نہیں تو کوڈی دا بھی او دے کولوں پوچھئے جنہیں سارا جہان کن کہہ کے بنایا ہے تو سانو اپنے ہتھاں نال گن گن کے بنایا. سبحان اللہ نہیں کہیں دے. ایک باری پھر آکھو میں پھر آکھیا اللہ دے فضل و کرم نال
میں اللہ دی رحمت دے نال پھر آکھیا میں آکھیا حقیر جا فقیر ہاں میں سونے قدیر دا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو الغفور الودود وہو العزیز الغفور میں پھر جواب دیتا میں پتہ کی آخری گل ہے پھر تواڈے کولوں میں اجازت چاہواں بڑی گل سنن والی جے میں آکھیا حقیر جا فقیر ہاں میں سونے قدیر دا محب تے مرید ہاں میں بدر منیر دا لوکاں پانے بندہ ہاں میں یارو ککھ دا میرے اللہ کولوں پوچھو میں کنے لکھ دا تے آخری جملہ انسان جڑا نا انسان انس دے وچوں ہے جدے محبت نہیں پیار نہیں خیر خائی نہیں ہمدردی نہیں وہ انسان نہیں کچھ بھی نہیں کھٹیا انسان جو نہیں بنیا سونے نبی پاک دا غلام جو نہیں بنیا اور دولت تے مال کیے میل ہاتھ دا میرے مالک کولوں پوچھو میں کنے لکھ دا وقال ربكم ادعوني استجب لكم